صدقے جاواں ساریاں دنیا دیاں یاریاں بدل جاندیاں نے ایک دنیا دی ایسی یاری ہے میں دو منظر ویکھے نے جڑیاں یاریاں نہیں بدلیاں ایک او منظر ہے غار ثور دا منظر ہے پاک آمینہ دلال دا ودعا مکڑا گود چے صدیق ویکھی جا رہے نے ساپ ڈنگ ماری جا رہا ہے نہ صدیق دی ادا بدلیے نہ صدیق دی وفا بدلیے دنیا دیا یاریاں بدل گیا نے صدیق دی یاری نہیں بدلی دوجا منظر ہے کربلا دا منظر ہے شہری دا وقت ہے پاک حسین نے اپنے بیلیاں تے یاراں نو اکٹھا کیتا فرمایا اے میرے یاراں اے یزید دی دشمنی میرے نالے تسی جڑا جاندے ہو چلے جاؤ کوئی یار اٹھ کے نہیں گیا ہے پاک علی اکبر نے حکم فرمایا بیٹا علی اکبر چراغ بجھا دے نظران دا حیا مار دائے چراغ بجھایا ہے پاک حسین فرما دینے میرے بیلیاں جنہ جانا ہو چلے جاؤ اے دشمنی میری نال ہے جنہ جانا ہے ٹر جاؤ مسلمانوں خیمے دے وچ کھڑ کھڑ دی آواز ہوئی ہے چراغ جلایا ہے او میں صدقے جاواں او یار ہون تے حسین دے یاراں ورگے ہونے جڑے یار پہلے دور دور بیٹھے آئے آکھن تو بعد او یار نیڑے نیڑے آ گئے حضرت حبیب بن مظاہر عرض کر دینے پاک حسین آج توانو کلیاں چھڑ کے ٹر جائے کل معاشر دے میدان توڑے نانے دے سامنے کیڑا چہرہ لے کے جاواں گے میں کہ بیلیا یاری بنانی آتے حسین دے یارہ مرگے بنا لے وہ یاری بنانی ہے وہ نبی دے یارہ مرگیاں نو سلام کیتا کرے وہ نیکاں دے نال یاری لانے گا چنگا